وفا صدیق اکبر دے زمانے لے نمونہ وفا صدیق اکبر دے زمانے لے نمونہ وفا صدیق اکبر دے. ہن پڑھیے گا بھائی زمانے لے نمونہ وفا صدیق اکبر دے زمانے لئی نمونہ زمانے لئی نمونہ وفا صدیق اکبر دی پیا تعریف کردہ خدا صدیق اکبر دے پیا تعریف کردہ خدا صدیق اکبر دی. او خوش نصیب زبانہ نے جڑے نبی دے یار دا ذکر کر دیا نے. کوشش کرو میرے نال مل کے پڑھن دی بھئی. پیا تعریف کردہ خدا صدیق اکبر دے. اور قبلہ استاد محترم صحابہ سارے سچے نے مگر اہل صداقت نو. اچھی آواز نال کہہ دو یار ذرا سبحان اللہ بھائی. صحابہ سارے سچے نے مگر اہل صداقت نو. او صحابہ سارے سچے نے صحابہ سارے سچے نے مگر اہل صداقت نو. صداقت یاد رہنی ہے صداقت یاد رہنی ہے صدا صدیق اکبر دے. صداقت یاد رہنی ہے صدا صدیق اکبر دے زمانے لئی نمونہ وفا صدیق اکبر دے. اور کلام اللہ نے دسیا سنا کے غار دا قصہ. مفتی صاحب بیان کر رہے سن نا پہلے غار دا حضرت ابو بکر صدیق تے غار وچ جانا تے شاعر کی کہندا ہے آہا کلام اللہ نے دسیا سنا کے غار دا قصہ. مل کے کہیے سبحان اللہ. تھوڑا جا ہور اونچی کہہ دیو سبحان اللہ بھائی. کلام اللہ نے دسیا سنا کے غار دا قصہ. او کلام اللہ نے دسیا سنا کے غار دا قصہ. پسند آئی پڑھو یار. پسند آئی اے خالق نو ادا صدیق اکبر نے. پسند آئی واہ واہ علامہ صاحب رضوان صاحب تھوڑی کیا بات ہے. پسند آئی اے خالق نو ادا صدیق اکبر دے زمانے لے نمونہ وفا صدیق اکبر دی. اور حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ آپ ہمیشہ خواہش کرتے ہوں سن کہ کدی او ویلا ہوئے میریاں اکھاں ہون تے مصطفیٰ دا چہرہ ہوئے تے میں ہر ویلے تکدا رہواں. ہاں جی. تے شاعر نے کی کہے شاعر کہندا ہے ہمیشہ جیڑی منگ دے سن دیدار مصطفیٰ والی. مرضی والے لوگ ہونا اونچی کہ وہ سبحان اللہ یار. ہمیشہ جیڑی منگ دے سن دیدار مصطفیٰ والی. ہمیشہ جیڑی منگ دے سن دیدار مصطفیٰ والی.
او پوری غار وچ ہوئی او پوری غار وچ ہوئی دعا صدیق اکبر دی او پوری تکبیر نعرہ رسالت نعرہ رسالت تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت تاجدار ختم معصومیت تاجدار ختم معصومیت لبیک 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 یار مصطفیٰ کا ہم سفر مصطفیٰ کا ہم سفر گلی گلی نگر نگر گلی گلی نگر نگر ہر صحابی اے نبی ہر صحابی اے نبی ہر صحابی اے نبی ہمیشہ جیڑی منگ دے سن دیدار مصطفیٰ والے ہمیشہ جیڑی منگ دے سن دیدار مصطفیٰ والے او پوری غار وچ ہوئی کہو پوری غار وچ ہوئی او پوری غار وچ ہوئی دعا صدیق اکبر دے زمانے لئی نمونہ وفا صدیق اکبر دی آخری شعر مل کے کبھی سبحان اللہ ماشاءاللہ ساڈے استاد محترم تشریف فرمانے میں اے تو بڑے شفیق نے اسی نہیں صحیح بڑی مہربانی فرماندے نے لجپال نے میں کافی دن تو استادہ والے بڑے حاضر نہیں ہویا تو میں بڑا ڈر رہا سا یقین کرو لیکن آپ نے بڑی شفقت فرمائی اللہ آپ دا سایہ ساڑھے سر تے تا دیر قائم و دائم فرمائی اچھی ساری کہہ دے ہو آمین آزادی دے کے حبشینو لئی جنت سی رب کولو ہے نا آیتاں نے نا جی اللہ ذی یوتی مالا ہو یتزکا و مالی علماء بیٹھے نے سمجھ گئے نے آزادی دے کے حبشینو لئی جنت سی رب کولو اچھی بولو یار آخری شعر مل کے کبھو سبحان اللہ بھائی یار آزادی دے کے حبشینو لئی جنت سی رب کولو آزادی دے کے حبشینو لئی جنت سی رب کولو ہے وچ قرآن دے آئی ہے وچ قرآن دے ہاں قرآن و حدیث نال سجیا کلام ہے استاد محترم تشریف فرمانے ہے وچ قرآن دے آئی ہے وچ قرآن دے آئی جزا صدیق اکبر دے زمانے لئی نمونہ وفا صدیق اکبر دے